اصغر شاہ اے وے اصغر شاہ پہلوان پیڑ دا بگی پہلوان مشوری بیٹ پھیدے آنی دا شاباش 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 راشد شاہ نال انعام دی حوصلہ افزائی وی کرو تہاڈے پیڑ دا پہلوان ہے اللہ یاد رکھے علی پہلوان تکو حق گرمانی ادا پے تو پیڑے چال دی پہلوان شاباش او میری توبہ واہ اے بگیا بگی نال انعام بھی حوصلہ افزائی کرو بگی بڑی پیاری کشتی ڈھا گئی دیے اللہ یا